إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تكون لك رضاء ولحقه أداء وزين أفضل ما زيت أحدا من أمته وصل على جميع إخوانه من النبيين والصديقين والشهداء والصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون. واجب التکریم سامعین کرام، دنیا مشرق تو مغرب تک عہد نبوت تو رہ کے قیامت تک دنیا جنی مدح و ثنا سید عالم فخر بنی آدم سرور کائنات فخر موجودات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہوئی ہے ہونی ہے، مخلوق چو کسے دی نہیں ہوئی. اللہ تو بعد سب تو زیادہ اپنے اور بیگانے نے اگر کسی نے سرایا اور تعریف کی ہے تو اللہ دے رسول علیہ السلام. اس پاروں دنیا بڑے بڑے نیک لوگ پیدا ہوئے، انبیاء آئے، رسول آئے، صدیق آئے، شہید ہوئے، انہاں سارا تے اللہ دی طرفوں درود و سلام ہے اور سارے رحمت دے دعواں دے مستحق ہے. مگر نقطہ کمال اور جڑا معراج انسانیت اگر کسی نو نصیب ہوئی ہے، جتھے جا کے مراتب اور کمالات ختم ہو گئے، اگے کوئی شے باقی نہیں رہی بھی لوگ دی آس رکھن بھی ہن آ بھی شے ہونی چاہیے، نہیں، وہ اللہ دے رسول علیہ السلام پہ جا کے وہ پوائنٹ ختم ہو گئے، رک گئی. آپ نے بڑے اچھے انداز ختم نبوت دے مفہوم نو سمجھایا کہ لوگوں میری اور میرے تو پہلے انبیاء علیہ السلام دی مثال اتنا سمجھ لو جویں ایک شخص نے بہت عالی شان محل بنایا. آدم علیہ السلام تو اٹاں لگدیاں آئیاں، محل بندا گیا، سارے انبیاء رسول آ چکے تے لوگ اس مکان چ پھردے تے گھومدے تے انہاں نوں بڑا اچھا لگدا تے بڑا پسند کردے، مگر ایک کونے چ کیتلی جگہ خالی ہے تو لوگ ویکھ کے آندے اللہ وزت تلک لبنا، اے اٹوی کیوں نہیں لگ گئی، کہ کام مکمل ہو جاندا تے گاں کے سا جاندا مک. تو اللہ دے پاک رسول علیہ السلام نے فرمایا فانا تلک لبنا تو وانا خاتم نبی، وہ آخری اٹ جدی دنیا نو اڑیک سی تے انتظار سی، وہ میں تے میرے نال اللہ نے نبی کر دیتے بند. ہن میں منظور شدہ نقشے وعدہ کردا پھرے کوئی ادھر اٹا پہ وہ بے ایمان تے آپ دجال ہے. نبوت دا کسر مکمل ہو چکا، محل جڑا نا پورا ہو چکا، جن نے آنے سی آ چکے. فجے تو ختم تر انبیاء، میں آ گیا تے میں نبی جڑے سی نا وہ کر دیتے بند. اس تو جتھے تک جانا سی نا انساناں نے، جتھوں اگے کوئی شے نہیں، وہ موقع آ گیا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمین تے آ. تعریف بڑے لوگوں نے کی ہے، مگر مینوں مرد لاہوری علامہ اقبال رحمۃ اللہ علیہ کا بہت شعر پسند ہے. فرماؤں دے آیا ہے کائنات کا مان آئے دیر یاب، بڑے بڑے تھک جان گے مگر اقبال تک نہیں پہنچنا. آیا ہے کائنات کا مان آئے دیر یاب، سارا جہان ایک آیت سی جدا مانا نہیں سی لبدا. یہ دنیا رب نے کیوں بڑھائی کسی نے سمجھ نہیں سی آؤں بے اس آیت دا مانا کی ہے، مقصود اصلی کی ہے، اللہ چاہتا کی ہے. آیا ہے کائنات کا مانا ہے دیر یاب تو، او مانا جڑا بڑی دیر نہ جا کے لبا بے محمد آ گئے صلی اللہ علیہ وسلم تے لوگوں پتہ لگ گیا بھی سارا کارخانہ اس مہمان خصوصی لی. آیا ہے کائنات کا مانا ہے دیر یاب تو، نکلے تیری تلاش میں قافلہ ہائے رنگ و بو.
اس باغ چنگنت بہاراں آئیاں تے پھول کھڑے، مگر مقصد یہی سی بھی وہ آخری گلے را آوے اور گلے سر سب آوے، ٹوکری جو جڑا سرے دا پھول نا اتنے وہ آوے۔ آیا ہے کائنات کا معنی ہے دیر یاب تو، نکلے تیری تلاش میں قافلہ ہے رنگو۔ دوسری جگہ فرماؤں دے عالم آب و خاک کو تیرے ظہور سے فرو۔ اے اللہ دے رسول علیہ السلام تسی دنیا چاہے تواڈے آن آئے مٹی اور گارے دی دنیا جڑی تھی نا اینوں رونقاں مل گیا، نور و نور ہو گیا۔ عالم آب و خاک کو تیرے ظہور سے فرو، ذرہ خاک کو دیا تو نے طلوع آفتاب۔ جڑے ریت دے ذرے سی نا جتھے تیرے قدم لگ گئے انہوں نے بھی وہ نور نصیب ہویا جڑا سورج دا نور ہے۔ بالکل جڑے کیڑے سی زمین دے بدترین انسان شمار ہوندے سی، مجرم اور ڈاکو، وہ فرشتیاں لی باعث رشک بن گئے۔ جبریل میکائیل ترسن لگ پائے بھئی یار خاکی انسان اتھوں تک چلا گیا، اللہ تعالیٰ دی بارگاہ جدے اینا درجہ ہو گیا۔ اور کنے موقعوں تے حدیث دے اندر آؤں کہ اللہ تعالیٰ فرشتیاں فخر کردا کہ ویکھ دے دے میرے بندے، تسی عبادت لئی پھر دے سی بسی تسبیح اور تقدیس کر دے، کوئی لیاؤ ہے ہو بندہ نظر آ رہا ہے ٹکڑے ہو جانے ہیں جسم دے، سر نیزے تے ٹنگیا جانا ہے، لاش گھوڑیاں تھلے روندی جانی ہے، تے ذرا دے ارادے تدلدل نہیں آیا، یہ قدم ڈگمگائے نہیں، شوق نہ تریا جانا۔ کسی جبریل میکائیل نے تسی یہ کام کیتا، مقام بندگی دیگر مقام عاشقی دیگر، ذہ نوری سجدہ می خواہی خاکی بے صدا خواہی۔ تو آیا ہے کائنات جڑا نا یہ جہان دی آیت یہ پلے کچھ نہیں سی پہنتا بھی انہیں زمین و آسمان بنا کے رب نو لبا کی، فرمایا بندے کچھ آنے سی جنہاں لیے محفل آرائی کی۔ اتوں ہی قرآن دا مقام حل ہوندا، جنہوں نہ سمجھن پاروں اج تک قرآن دے مفسر جڑے الجھنا دا شکار کہ اللہ تعالیٰ نے فرشتیاں نو کہا میں زمین تے ایک مخلوق بناؤن لگا اپنا خلیفہ، تے انہوں نے کہا تے فساد اور خون ریزیاں کرن۔ اللہ نے آخیا جو میں جاننا تسی نہیں جانتے، انہوں نے جھوٹیا نہیں کیتا، ہویا بھی ادھا ہی خون ریزیاں تے فساد کیتے۔ اللہ نے آخیا جو میں جاننا تسی نہیں جانتے۔ آدم علیہ السلام نو لوگوں دے نام دسے، انہوں نہیں دسے۔ اے ناماں دا مسئلہ نہ سمجھ آیا تے بڑے بڑے مفسر حضرت تھانوی جیسے نہ ٹامک ٹوئیاں مار دے کہ یار ایک کدا انصاف ہے بھی فرشتیاں نو دسیا نہ تے آدم نو دستا تے مڑ کے امتحان کرن بیٹھ گیا بھی دسو نا۔ ایداں دی طرفداری کوئی ممکن کرے ایگزامینر تے ظلم ہی ہونا نا کہ ایک بچے نو دس، وہ گل نہ سمجھ آئی بھی نہ مقابلہ نہ ہراؤنا جتاؤنا، نہ ہانڈیاں تویاں پراتاں دے، یہ تے گل ہی ہو رہا کہ اللہ تعالیٰ نے وہ جڑے لوگ سی جنہاں دے ور فرشتیاں دا ذہن گیا بھئی جے ایک با اختیار مخلوق بناؤن لگا جنہاں دی مرضی چ ہوگا چاہے نیکی کرن چاہے برائی کرن، انہوں نے چھٹی دینی زمین فساد نہ بھر دینی۔ کہ اللہ تعالیٰ نے آخیا ایک پاسے تہاڈی نظر گئی ہے، تسی سچے جی کہ اداں بھی ہونی ہے، مگر 999 اداں دا خبیث نکلیا نا تو وہ مقابلے چ ایک ہی طیب اور سسرا نکلایا کہ سودا مہنگا نہیں۔ وہ پاک بندے رب نے جڑے سے انہوں نے نام آدم علیہ السلام گل پلے بننی جس تو آخیا کہ آیا ہے کائنات دا معنی ہی نہیں سمجھ آ سکتا، جے ناماں دی سمجھ نہ آوے تو بندہ سمجھ نہیں سکتا بھی اللہ تعالیٰ نے کیوں پکھنڈ کیتا معاذ اللہ، جدوں کہ فرشتے دعائی دیں سے اللہ کیا میرے تو بھلا میں جاننا ہے، مگر دوسری سائڈ نہیں تسی ویکھی بھی انہاں دے وچ نبی ہونے ہیں، صدیق ہونے ہیں، شہید ہونے ہیں، انہاں دے نام اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نے دسے، یہ اولاد چ ہونے ہیں۔ وہ بندے سامنے کیتے، اللہ یہ نہیں آتا صرف اتنا پوچھا، سامنے کر دیتے بندے اور آخیا بے اسمائے حوالہ ایس خطبے دی جان ہے گل، ہاں ان کے نام بتاؤ۔ بندے سامنے آ رہا تھا مرل ملائکہ، وہ سامنے کھڑے، ہم جڑا بھی عربی زبان جانتا بے اسمائے ہم، اور جاندار بندے سی، انسان سی، وہ کھڑے سی۔ اللہ نے آخیا ان کے نام بتاؤ اگر تم سچے ہو، جے تہاڈا خیال ٹھیک ہے بھی بگڑے ہی ہونے درارہ دے نال ہو، نہیں انہیں ہار منی بلا سانوں کی پتہ جنہ اللہ نے آدم علیہ السلام کو کیا کہا تعارف کہ نوح علیہ السلام ہے جڑا 950 سال متھے تے پتھر کھاؤ گا تے خون وگدے ہون گے تے پھر تبلیغ نہیں نکلے گا، بولو کہ فرشتہ ابراہیم علیہ السلام ہے جڑا آگے پاؤ گا، یہ موسیٰ علیہ السلام ہے، اے گل جے تسی سمجھ لی تے سارا خطبہ سمجھ آ گیا۔ اللہ نے بندے کھاتے میں اونج نہیں تمہیں دسنا، میرے سامنے دوجے بندے آ جڑے انہاں تے جمنے انہاں دی خاطر بنا رہے ہیں، وہ سارے دا سرا کیڑا آیا ہے کائنات کا معنی ہے دیر یاب، وہ سارے چوٹی دے آدھے رہے اور وکھاؤں دے رہے فرشتیاں نو بھی وہ برے ٹھیک ہے گندا مال سارن پھوکن دے لے کے، مگر یہو جے کام دے بھی نکلنے ہاں یہاں چاہیے کہ کروڑاں تے پاری اور انہاں چو آخری پھر جڑا جتے آ کے اس آیت دے معنی دی سمجھ آئی
وہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جس سے اللہ پھر آندا قرآن پاک دی آیت ان اللہ ملائکتہ یصلون علی النبی کہ اللہ اور اللہ کے فرشتے حضور پر صلات کرتے. عربی زبان جتھے صلات ہوندا او دے اگے جدوں اعلی لکھیا ہوندا اولئک علیہم صلوات من ربہم ہاں یصلی علیکم یصلون علی النبی اعلی یہ معنی ہوندا تعریف کرنا شاباش دینا. اللہ نے آخیا بندیاں تے کی دینی ہے میں پکار اٹھیا کہ واہ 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 محمد جو تو کر دیتا صلی اللہ علیہ وسلم کوئی نہیں کرتا. اے تعریف کرنی تحسین اور آفرین کہنا بلے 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 اپنی بولی جی نو عربی زبان درود آندے. درود دا معنی تعریف کرنا فارسی دا لفظ اے جڑا دعا سی پڑھنے اس تو ویسے ہور تعریف کرن جو کہ کوئی نہیں. ساڈے کول کی اسی اللہ نو لٹا دینے بے اللہ نہ ساڈیاں زباناں نہ ساڈے کچھ آندا جاندا. اللہ صلی علی تو اپنی رحمت اور خزانہ نہ حضور نو شاباش دے رہا کہ اللہ شاباش دیندا ہے اللہ دے فرشتے دے. تو آیا ہے کائنات کا معنی ہے دیر یاب تو نکلے تیری تلاش میں قافلہ آئے رنگو. بڑیاں بہاراں آئیاں بڑے نبی رسول آئے اپنے اپنے وقت کام کیتا انہوں نے مگر آخری جڑا تھی نا جہدے پاروں ساری رونق سی دنیا تے آ گئی. اور اللہ دے رسول علیہ السلام نے آ کے وہ کام کیتا جنہوں بھول گئے. جھنڈیاں لاؤنیاں رہ گئیاں بھائی کروڑاں روپیہ لا کے جھنڈیاں لا دو اگلے دن وہ ساڑ پھونک دیو. جو کم پیغمبر علیہ السلام نے کیتا دیتے اللہ نے شاباش دیتی رسول نے شاباش دیتی کسے نو یاد نہ رہا کسے مجلس دا بیان نہیں کوئی پلے نہیں بنتا. بے انسان اس وقت کس چکی چ پس رہا سی دنیا کس طرح کرا رہی سی رو رہا سی انسان آسمان تے چیخاں جا رہی سی. یہ سمجھو ایک لاش بن چکا سی انسان جنوں کھان واسطے بہت گرد سی. کوئی گرجیاں چ بیٹھے سی عالم بنے سی اور لٹ رہے سی. خلق خدا جڑی انہاں دے ہاتھ شکار سی پیر اور مولوی سی یہ بھی ٹھگاں دا ایک ٹولا سی ادوں بھی سی تو ہن بھی ہے. یاد رکھو جی عیسیٰ علیہ السلام نے فرمایا بے یہ فرقیو اور فریسیو یہودیاں دے عالمانوں دے تہاڈی مثال چونا گچ قبر دی ہے کہ اتوں ویکھو تو بہت آرا دی کھوڑیے سراں اندر بلو تسی گندے دے اور اللہ دے بہشت جان تو خلق خدا نو تسی روک دے. دنیا جنت چلی جانی سی تسی مولوی اور پیر نہیں جانتے. اے برا نہ منونا اے صرف ٹانگ ہے انہاں دا بداڑیاں رکھ لیندے ممبراں دے اصل ڈاکو دین دے لسوس دین کہنا چاہیے کہ دین دے ڈاک خلق نو اپنے پنجے چ رکھنا چاہتے جھوٹے سچے مسئلے کر کے اپنے ہاتھ چماؤنا چاہتے لوگ تھلے بہن اسی اتنے بہیے سادے آئے تے خلق یہ خدائی کرنا چاہتے. اور اسی طرح سرمایہ دار لوگ سی جڑے اپنی دولت دے زور نہ لوگوں کچل کے رکھتے کہ مزدوراں انہوں دی مزدوری نہیں دینی بھکھے مارنا اپنے دروازے تے مانگت بنا کے کھڑے کرنا غلام اور لونڈیاں بنا لینا وقت دے بادشاہ. میں اس تو اپنی طرفوں کچھ بیان کرنے کی بجائے حضور دے انقلاب لی علامہ اقبال دی نظم پڑھوں گا کہ علامہ اقبال کی دسیا کہ رسولہ نے آگے کیتا کی وہ انقلاب کی ہے اور انہوں پھول پھلا کے سارے پھر ہوئی تندے ہے. اسی طرح ملا اور پیر ہے باقی نہ رہی تیری وہ آئینہ ضمیری اے کشتا ہے ملائیو سلطانیو میری. سان تیناں دا ماریا کیا انہیں بے تین بندیاں نے انجیکشن لا کے تینوں مار چھڈیا. بادشاہ نے مسلمان اخواؤں دے میں کعبے چ وڑ کے اللہ اکبر کیا میں چھاتے چڑھیا بے ایمان ڈکٹیٹر ہے شریعت آن نہیں دیندے خلق خدا جڑی وہ بھوک نہ روندی ہے ظالم اپنا راج کر سلطانی ملائی ملا بیٹھے ہے میر بیٹھے ہے بڑے بڑے سرمایہ دار جگیر سارے دنیا دا مال لٹ کے ایک نے اکٹھا کر رہا باقی روندے پھردے. مہنگائی ہوں انہوں نے کوئی پرواہ نہیں آتے سگو اور اس مہنگائی سے مہنگا کرو سودا دکھاؤ. اے کشتا ہے سلطانیوں ملائیو پیر اے مسلمان تو ذبح کیتا ہوا ہے سلطاناں دا تے ملاواں دا تے امیر لوگاں دا تیرے اندر اور روشن ضمیری نہیں رہے اور صاف دل دل مسلمانوں دے سی نہیں رہے. تو جب اللہ دے رسول علیہ السلام آئے اس وقت جو حال سی جس طرح آ کے آپ نے تبدیلی کی تھی بود انسان در جہاں انسان پرست. عنوان دا کی ہے نظم دا ساری دنیا پھیلا دو اردو ترجمے نالے کلا کلا چھاپو جے حضور دی ولادت دی خوشی کرنی تے درمان آئی کہ مقصود رسالت محمدیہ تشکیل و تاسیس حریو تو مساوات و خوت بنی نوع آدم اس. اقبال ہے جنہوں قرآن دا پتہ تھا حدیثہ آندے رسول اللہ دی نبوت دا مقصود کی ہے پیغمبر خدا کدے لے آیا تاکہ دنیا چ بنیاد رکھن اور انہوں پایا تکمیل تک پہنچاؤ حریت آزاد کوئی کسی دا غلام نہ رہے کسی دا جبر اور دباؤ نہیں ہر آدمی جو دے دل چو کہہ سکے صدر دے منہ تے بھی کہہ دنیا دی کوئی طاقت انہوں کبھی نہ چپ کر رہا اور نال مساوات برابری ہر شخص نو موقع ہوئے کہ دنیا چ عزت دی زندگی گزارے انہوں مکان ملے روٹی ملے تعلیم ملے اخوت
اور سارے بنی آدم پرا بن کے آندے تین ہی مقصد ہے حضور دی رسالت دے، آزادی، مساوات اور پائی چارہ۔ بود انسان در جہاں انسان پر کڈا ارام ہویا انسانوں تے، تھوڑا جہا انقلاب ہے، اے لفظی گنتے ہے، حضور نے مٹی تو چکیا تے آسمان تے انسان نو پھساتا، جڑے رون رہے سی وہ آسمان تے چلے گئے، اور غریب بھی بادشاہ دے سامنے اس طرح ڈٹ کے کھڑا ہو گیا، کام کرو میری طرح نطفے تو پیدا ہوا انسان ہے، کی کردا پھردا تو اینی جرت بخشی۔ اور قرآن بھی ہے جڑی میں سورہ انفال دی پڑھی، اگر وہ تہاڈے ذہن چ نہیں ہوتا ترجمہ آیا، فرمایا لما یحییکم، ایک زندگی خدا دیندا ہے بے بے جان ٹانچے جان پاؤندا، ایک زندگی آ کے محمد نے دتی ہے صلی اللہ علیہ وسلم، مرے انساناں نوں لما یحییکم، من لا رسول اللہ دی گل اذا داکم لما یحییکم، جدوں اے اس گل ول بلاوندا جڑی من لو گے تے زندہ ہو جاؤ گے۔ زندہ اگے بھی پھردے آ مگر لاشاں، کوئی جرت نہیں، کوئی دلیری نہیں، کوئی حق نہیں، کیسے مرے آ۔ فرمایا رسول اللہ دی گل منو زندہ ہو جاؤ گے، زندہ کر دیتا آپ نے۔ بود انسان در جہاں انسان پرست، اے کتاباں اتنے لکھیاں جا سکتی ہیں جو آپ دا کارنامہ کہ انسان دنیا چ انسان دی پوجا کر رہا، کوئی پیر نو متھا ٹیک رہا سی، کوئی مولوی کو جنت منگتا سی، کوئی بادشاہ تو ڈردا سی، کوئی سرداراں دے دروازے جا کے مانگتا سی۔ انسان دنیا چ انسان دا پجاری سی، نہ کسو نہ بود مندو زہر دس، کوئی ایڈی حیثیت نہیں سی، نہ ہون دے برابر سی، تھلے ڈگا سی۔ سچ بتے کسرا و کیسر رہ دنش بند ہا در دست پاؤ گردنش۔ کیسر اور کسرا جڑے ڈکٹیٹر بادشاہ سی روم دے اور ایران دے، انہاں دی شوکت اور جلال جڑا اور ڈاکہ مار رہی سی رستیاں، جنہاں غریباں نوں کچل کے رکھیا تسی انسان دے۔ اور بلکہ آ جڑا حدیث پاک چاہتا گٹیاں تو تھلے نہ کپڑا ہوئے تے بہت احتیاط حضور نے کی نا، ورنہ گٹیاں تو کپڑے کا تمہیں پتا کون لوگ سی، 40 گز پیچھے ہوندا سی انہاں دا جبا، جنہوں لوگ غلاماں دی طرح اٹھا کے چلتے سی، وزیر اٹھاؤندے سی، بڑے بڑے حکمران اٹھاؤندے سی کہ شان شاہ ہے، بادشاہ دا بادشاہ دے لباس میں اٹھا کے ترو۔ تاد حضور نے فرمایا متکبر اور ظالمو، انسان ہو کے ایڈا لمبا کپڑا چک کے بندے دوسرے چکن، ہاں انساناں دی حیثیت ہی کوئی نہیں تھی۔ فرمایا کسرا اور کیسر جڑے ہیں انہاں دا روب و راب ڈاکو بن کے راہ چ بیٹھا سی، خلق خدا دی حیثیت ہی کوئی نہیں سی۔ انہاں دے بند آ در دستو پاؤ گردن، ہتھاں چ پیراں گردناں بیڑیاں پیاں، بالکل انہاں نوں کچلیا ہوا سی۔ کاہنوں پاپاؤ سلطانوں امیر، پھر میں آ گیا، کوئی کاہن ہے مولوی، کوئی پاپا ہے پوپ روم، کوئی بادشاہ امیر ہے، باہر یک نخچیر صد نخچیر کی شکار بیچارہ ایک سی انسان، شکاری بہت سارے سی، آپ اپنی بوٹیاں نوچڑی نا، مولوی اپنا خراج منگتا سی، بھائی سانو نظرانے دیا کرو، بادشاہ جڑے سی اپنا آدھے سی ٹیکس دیو، ایک کماؤ نہیں جوگا سی، غریب کچھ نہیں، نہ کسان دے پلے کچھ رہ جاتا سی، نہ عام کاروبار ٹیکساں دی سب چلا جاتا، تسی ہن پوسی رہ جاتا، آٹا تک نہیں لبدا، کتاراں لگے مارا کھاندے، صاحب اور انگو ہم پیرے کنشت بعد بر کشتے خراب ہے، انہیں ہون درود پڑھنا ہے، جے سمجھ آ گئی درود کیوں نہ پڑھیے، جنیاں نہیں کہنا تو آ کے ساری جان چھڑائی، توڑ دیتیاں بیڑیاں، کون ہے انسانوں اپنا غلام بناؤنا والا، صاحب اور انگو ہم پیرے کنشت، کتے کوئی تختے بیٹھا ہے، کوئی گرجے پیر بن کے بیٹھا ہے، بعد بر کشتے خراب ہے انہیں، اور ہر ایک نے مختلف رنگاں تے اپنے ٹیکس لائے، اس غریب دا کھیت اجڑیا پیا ہے، انہاں دے ٹیکس نہیں مکدے، یہ حکومت دا ٹیکس ہے، یہ پیراں دا نظرانہ ہے۔ ایس دنیا تسی ویکھو کہ ہن بھی گدیاں دے مالک ہے، کوٹھیاں چ رہ کاراں تے آوندے، اور مرید بیچارہ دیہڑی کما کے آوندا، نال پیسے اکٹھے کرنے بوریاں، تسی دیکھ لو گے جتھے کوئی پیر آوے جا کے مزدور 10 روپیے دیندا تو اس بوری چ پی جاندے، شرم نہیں آوندی، ایڈیاں بچیاں بیٹھیاں، اس غریب دے پلے کوئی نہیں، میں کروڑا لئی پھردا کولوں دیاں، میں لیا مرید پت لاکھ روپیے نہ بیٹی نے 10 ہی ملتے جیب پال ہے، ڈاکو کٹھے ہوئے۔ فرمایا اس غریب بیچارے دی کھیتی ویران، اور انہیں اتنے ٹیکس اپنے لائے، در کلیسا اس کفے رضوان فروش بحرین سید ازبوں دامے بدل، تے گرجیاں دے اندر پادری بشپ جنت ویچ رہے۔ اے تاریخی حقیقت ہے جنہوں انگلستان دی تاریخ دار عیسائیاں پتا ہے، ایسا دور آیا کہ پوپ آف روم جڑا اس گل دا مدعی ہے کہ عیسیٰ علیہ السلام دا نائب دنیا تے میں، جب عیسیٰ علیہ السلام گیا اپنی جگہ شمون پترس نو خلیفہ بنا کے گیا کہ 2 کنجیاں دے گیا، بیا جنت دی ہوتا دوزخ دی، ہن بھی کنجیاں کول ہے کہ جنت اور دوزخ دی 2 کنجیاں دتیاں، جنوں میں بخشنا بخشا جاندا، اور جنوں میں جہنمی کہنا رب نہیں انہوں بخش سکتا۔ اور یہ معاملہ اتوں تک ودیا
ایسے پو بھی آئے جنہوں نے بدماشیاں غرق ہو کے دولت بہت آئے، بادشاہ تک پرنا انہوں نے ڈھالا، زنا کرن لگ پے، شراباں پین لگ پے۔ ایک پوپ نے پچھلے پوپ کی آمدنی بھی اڑاتی، اپنی تنخواہ بھی پیشگی لے لی کہ اننے سالوں کی سمجھو میری زندگی ہے بیمہ، تے بعد آنے والے پوپ کی جڑی سی وہ تباہ کر گیا، تاج جڑا سی پوپی دا وہ گراؤ رکھ گیا کہ بعد چاپے پوپ چڑھا۔ اتنی بدماشی پھیل گئی تے نال پھر رضوان فروز اشتام کر دیتے، جڑے چوکاں چ دے نائب پادری کھڑے پڑھو ہسٹری، جڑے آندے آؤ جنہیں جنت لینی ہے، جنہیں تھوڑا چھٹی لینی ہے، اینے پیسے دے دے انہیں لکھ دینا کہ انہیں اجازت ہے یہ قتل کرے چوری کرے کوئی حکومت نہیں پھڑ سکتی۔ یہ فرانس برطانیہ جنہیں ملک دے ترلے ہوندے یہ تو پروٹسٹنٹاں نے جان چھڑائی، ورنہ پوپ دا حکم جاری ہوئے تے حکم ہوندا سی کہ ان سمجھو کہ آسمان تو حکم آیا، اور بادشاہ آپ چل کے اتنے تعمیر کراوندا ہے بے پوپ دے سامنے نہیں بولنا۔ جنت ویچن لگ پائے بے آمدنی نہیں ہے چوکا کیا سارے کو اسٹام خریدو اور جنت لینی ہے تو لے لو، قانون تو بھی اگر معافی چاہتے سی لکھ دیں۔ پھر یہ جڑا سی پروٹسٹنٹ سردار لوتھر، یہ جرمن کی یونیورسٹی سمجھو استاد سی، یہ وہابی ہویا پہلا، انہیں جسے سویرے پڑھیا کہ پوپ آف روم نے یار آپ پخنڈ بھی شروع کرتا کہ جنت خرید لو تو لکھ دینے اسی تمہیں جو مرضی قانون کی خلاف ورزی کرو، جنہیں مرضی گناہ کرو تہاڈی جنت محفوظ۔ انہیں 90 اعتراض لکھ کے انجیل تو یونیورسٹی کے دروازے سے رات لا دی۔ یہ سمجھو ایسا کام کیتا کہ اپنے آپ خود کچھ کر لیا، ورنہ عیسائی دنیا سوچ بھی نہیں سکتا کہ پوپ کے خلاف۔ جدوں دنیا نے سویرے جا کے پڑھیا تو بہت سارے بچے بندے توبہ توبہ کر کے اللہ عذاب تو بچائی پوپ صاحب پہ اعتراض کر۔ انہیں آخیا انجیل کی جاندی، عیسیٰ علیہ السلام آخیا بتیرے تو چاؤن گے، اور جڑے اسے آخیں گے ہے استاد سیدی آقائی تو میں صاف کہوں گا جاؤ میں تو نہیں پہچانتا کوئی میری شریعت تسی عملی اور دین آندا عمل کرو، تسی لوگوں نے بدماشی دے پر لکھ لکھ کے دیں جس ٹام ہاں تو کچھ حامی بھی ہوگا، زیادہ مخالف ہوئے مگر کچھ حامی بھی بڑے کھپ پی گئی، وہ ٹولہ بن گیا پروٹسٹنٹ جنہوں نے احتجاج کرتا جیسے اس پوپ نو نہیں من لی۔ تو اقبال یہی آندے در کلیسا اسکفے رضوان فروش، کتے کلیسا گردے بیٹھے سی بشپ جڑے جنت ویچتے سی، ساڈے کو اسٹام رہو باقاعدہ لکھ کے دیں سی کہ جو مرضی کر تینوں کوئی نہیں پوچھ سکتا۔ بہ رہی سید زبوں دام بلوچ، اس بیچارے شکار دے مگر پیس انسان پلا ہوا مرید شاگرد، اس لیے انہوں نے اپنے کندھیاں تے جال رکھیا سی پھسا پھسا کے جنت کہہ دینی بےوقوفاں لٹتے سی۔ ہوں بھی پیراں دے چھڈ پت نمازاں روزیاں دی کہڑی لوڑ سی کہڑے کام لی سانوں تو چڑھاوے دے کر خیر خیر۔ برہمن گولد خیابانش ببرد، اے ڈاکواں دا ہی بیان ہو رہا جڑا حضور دے وقت خرمنش مغزادہ بات سپر۔ براہمن جڑے سی ہندوؤں دے انہوں نے اپنے منن والوں دے باغ دے پھول سارے توڑ لے، اے اجاڑ چ رہ گئے لٹ کے سارا وہ کھا گئے۔ خرمنش مغزادہ باقاعدہ پنڈتاں نے لکھ لیا، دین ویکو ہن بھی ہندوؤں دی کتاباں پڑھو کہ براہمن قتل کرے اور زنا کرے انہوں کوئی سزا نہیں دیتی جاتی، یہ پاک گروہ انہاں دے بارے کون شکایت کر سکتا ہے؟ اے منو جی نے دھرم تے اپنے شاستر قانون بناتے تے غریب بیچارہ چھوٹ اگر جرم کرے تے آگے سار جاؤ۔ انساناں نے ظلم ہو رہا سی، محمد نو سمجھو صلی اللہ علیہ وسلم کڈی وڈی رحمت زمین تے اترے، اندازہ بھی نہیں کر سکتے کہ خلق خدا اس طرح کس طرح چیخڑی سی جکڑی گئی۔ مذہب توڑتے سی، اتنے ڈاکو سی، کارخانے والا زمینداراں وال جاندے سی، وہ بدماش سی، بادشاہ ڈاکو سی۔ برہمن گولد خیابانش ببر، براہمناں دے باغ تو پھل توڑ کے لے گئے۔ خرمنش مغزادہ بات سپر، تے مجوسیاں دے مغزادے جڑے سی انہوں نے بھی انہوں نے اگ دے سپرد کرتا، جتنا اگ دی پوجا کرتے واقعی اگ پھونک دیتا، خلق خدا سڑ گئی۔ از غلامی فطرتے دوں شدہ نغمہ اندر نئے خون شدہ۔ خلاصہ کی نکلا کہ اسے انسانوں کا کی حال سی، اس غلامی پاروں بادشاہ دی غلامی، امیراں دی غلامی، مذہبی پیشواؤں دی غلامی، از غلامی فطرت دوں شدہ، اس غلامی پاروں انسان دی فطرت کمینی ہو چکی سی، بیچارے حق نہیں سی کہندے، ہاتھ جوڑ کے کھڑے ہو جاندے سی، سجدیاں پی جاندے سی، کمینے ہو گئے انسان، جین جو کہ چھڈے ہی نہ۔ نغمہ اندر نئے خون شدہ، تے بنسری دے اندر جڑیاں سراں سی نا وچے خون ہو کے دل دیاں دل چ رہ گئیاں، گل نہیں سی کوئی بندہ کر سکتا۔ اسے کی ہویا پھر تامین حق بحقداراں سپرد، بندگارا مسند خاکاں سپرد۔ اور کیوں نہ اللہ دے فرشتے کہن صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ، فرمایا اس ایک امین آیا، پھر امانت دار آیا جنہیں آخیا ڈاکو کیوں خلق خدا نو لٹتے جے تسی، تامین حق بحق داراں سپرد۔ ایک ایسا امین آیا
جن نے ہر حقدار نو دا حق دیتا، مزدور نو دا حق دیتا، سرمایہ دار نو دا دیتا، عورتاں جنہاں نو دمدیاں نو لوگ زمین دبنے دے سی انہاں نو آکھیا بے وقوفا جڑی بچی تیرے گھر پیدا ہوئی ہے ظلم معودت سوئلت بئی ہے من قتل، اے قرآن تو پہلا کو بولیا آپ آندے سی مذہبی پیشہ دب دیو انہاں نو۔ اللہ نے آکھیا جدو یہ زمین دبی بچی کڈی جاؤ گی دن قیامت دے اور تیرے سامنے انہوں اسی بلاواں گے کہ کی قصور سی تیرا جڑا تیرے ماں اور باپ نے تینوں زمین دب دیتا، تو پیدا ہوئی تو میرے حکم نہ آئی سی، کیڑا جرم تو کیتا سی بنا تینوں جمدین گل کوٹ کے مار دیتا۔ اور نال اللہ دے رسول علیہ السلام فرمایا جدے 3 بچیاں جم پین اور انہوں دی عزت کرے تو انہوں اچھا ادب سکھایا تے شادی کرے کونا ستر اللہ من النار، اور دوزخ والا اودڑی پردہ بن جانگیاں باپ دے سامنے کھڑیاں ہو جانگیاں تے رب دے عذاب تو انہوں بچا لینگیاں۔ پیغمبر نے کسوں چکیا مظلوماں نو تے کتھے لے گیا؟ امین نے حق بحقداراں سپر، ایک امین نے آ کے ہر حقدار نو دا حق دتا، بندگاراں مسند خاکاں سپر، اور جڑے مٹی تے بٹھائے جاندے سی برابر بہن نہیں سی دیندے انہاں نو چک کے انہاں غلاماں نو تے مسند خاکان دیتی، اور چین دے بادشاہ والا تخت انہاں دے حوالے کرتا، اور واقعی ہسٹری ہے تواڈے سامنے ممالک نے مصر غلامہ حکومت کی ہے، تواڈے اس ملک کنا خاندان نے غلامہ حکومت کری ہے، پہلی سلطنت جڑی بنائی ہے شہاب الدین غوری رحمۃ اللہ علیہ چلا گیا غلام ادا بہ گیا، قطب الدین ایبک رحمۃ اللہ علیہ ادا ہی خاندان سے حکومت کرتا رہا، غلاماں نو جنہاں نو انسان ہی نہیں سی منتے منڈیاں چ ویچتے سی، کتیاں تو دے برابر ہوندی سی، فرمایا اللہ دے رسول نے انہاں غلاماں نو خاکان دا تخت دیتا۔ جب میں پڑھی رہا بخاری شریف اے جنہاں بھی حدیث نو حل کرنا کیونکہ بڑے عالم اتنے بھی حیران ہیں، میں بہت پڑھیا پلے کچھ نہیں پاؤں کہ حضرت حسن اور حسین جنت دے جواناں دے سردار ہوندے، یار سردار تے ایک ہوندا ہاں تے سردار ہور بھی ہونے، نبی رسول ہے گل سن لو میں مر جانا تے میرے کوئی لبنی ہے، میں سب شرح پڑھ چکا، اے بالکل جھوٹھی گل ہے، سردار ایک ہی ہوندا تے ہور کوئی سردار نہیں، غلط آندے انہوں نے سردار دا معنی سمجھا سب تو اچا سردار نمایاں بندے، وہ کروڑاں بھی ہو سکتے حسن حسین تو علاوہ، یہ حضور نے انہوں نے دسیا ہور بھی بہت سردار ہوں، ایسے تو ہن میں حدیث پڑھ لگا کہ وقت 2 سردار ہیں کہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے حضرت بلال رضی اللہ خرید کے غلام آزاد کیا۔ سن لو بڑے بڑے لڑکے بیٹھے جڑے پریشان ہیں حدیثاں کہ کی حدیث دا کی بنوں گا، بنوں اتنا ہی کہ فاطمہ بھی سجدہ ہو سکتی ہے، زینب بھی ہو سکتی ہے، کوئی یہ رکاوٹ نہیں، کوئی نہیں، ایک شہر دے 15-20 عالمی چوٹی دے ہو سکتے، یہ نہیں وہ سارے تو آل آئے یہ مانا کوئی نہیں گا، نمایاں افراد اس تو سادۃ العلماء سی آنے کہ علماء کے سردار جمع بول دے بیٹھے ہوں سادۃ العلماء کہ علماء کے سردار چوٹی دے بندے وہ بھی عالم ہو سکتے۔ اس تو رسول کریم علیہ السلام دا سمجھو ساتھی حضرت ابوبکر رضی نو، ادھر حضرت بلال نو خرید کے آزاد کیتا حضرت ابوبکر رضی، پیسے پلیوں دے کے جان چھڑائی سی امیہ بن خلف تے حضرت عمر رضی اللہ کہندے سی ابو بکر سیدنا و آتک سیدنا، ہاں کہ ابو بکر ہمارا سردار ہے اور ہمارے سردار کو اس نے آزاد کیا، ابو بکر بھی سردار ہے اسی ٹائم بلال بھی سردار، اس تو پریشانی ختم، یہ مسئلے جھوٹے چھڈو، ان گنت لوگ جنت دے جواناں دے سردار ہو سکتے ہیں، چوٹی دے لوگ ہو سکتے، یہ حضور نے انہاں دوواں دا تذکرہ کر، یہ چھوٹے بندے نہیں ہون گے جڑے لوگ اس وے نمایاں ہون گے جنت ہونا چاہیے۔ تو خیر فرمایا کہ بندے جڑے سی غلام انہوں نے تخت دیتا، شعلہ ہاز مردہ خاک کستر کشاد کوہ کن را پایا ہے پرویز دار، مردہ مٹی چوں اللہ دے رسول علیہ السلام نے آ کے شعلے پڑکان، باطل دے خلاف اگ لاتی، تخت سار دیتے کہ کون ہے سانو چکاؤن والے، سامنے تواڈے منظر نہیں تے پڑھیا کرو، تاریخ اسلام جڑا نہیں پڑھتا کچھ نہیں، قرآن پڑھ دے حدیث کو، قرآن حدیث کا پڑھنا نہیں کہ پریکٹیکلی کتنے ہویا، یہ اصول بیان ہوا، دنیا دے سامنے کدوں آیا ہے قرآن حدیث، اس دی تاریخ چاہیے ہے۔ ایران دی حکومت دا تخت ہے، رستم سپاہ سالار افواج دا اتنے بیٹھا، ریشمی فرش وچے پہرے دار کھڑے ہیں، نیزے انہوں دے کول ہے، تلواراں تے مسلماناں دے سفیر جڑے نا بلائے انہیں کہ تسی اپنے بندے بھیجو یار گل کریے کی تسی چاہندے جے کسی طرح مکائیے، جنگاں نہیں تھی، کہ مسلمان جڑے نا کھوتیاں دے سوار ہے، گھوڑے نہیں گدے، گدیاں تے سوار ہے، نیزے انہوں دے کول ہے، اوتھے گئے اترے نہیں، انہوں دا جڑا سی فرش ریشمی او دے اتوں دی کھوتیاں دے چڑھے جائے، اگ لگ گئی، وہ جڑے کھڑے تھے نا غلامی دے آدی، ہاتھ بن کے کھڑے رہنا، لک تھک جانے، بہ نہیں سکتے، بادشاہ سلامت بیٹھا، اللہ دے رسول نے دوزخیاں دی علامت کرتا کہ جڑا بندہ آپ بیٹھا ہوئے تو دے سامنے بندے کھڑے رہنا، وہ دوزخ ٹھکانا مل لے، نہ افسر تے نہ بادشاہ، کوئی نہیں کر سکتا، تو بیٹھا ہے کیوں کھڑے رہنا، ایک کفر پھر مڑ آیا نا، اسلام ہی رہا
وہ کھڑے سی سپاہی، انہوں اگ لگ گئی بھی یہ کہڑے ایویں پاگل جہ لوگ پھٹے انہوں دے کپڑے اور کھوتیاں دے سوار ہے ترے جا اور نیزے وچ پاؤندے گئے، اور فرش انہوں دا ایڈا قیمتی پھٹدا گیا جسے قریب چاند تے چھالاں ماریاں دے تخت تے بہ گئے برابر. انہوں نے اکھاں پھاڑ پھاڑ کے ویکھے، اگ لگ گئی. انہوں نے آخیا یہ کتوں آ گیا، اسی یہ سامنے چوم نہیں کر سکتے، برابر نہیں بہتے، اتنے چڑھ کے بہ گئے. حضرت ربی بن عامر نے پہچان لیا، پتا تو انہوں نے سی یہ کفر دے عادی لوگ ہے، بیچاریاں دے وچ کٹ کٹ کے بھری ہے. آپ نے ایا نیزا اتنے گڈیا تخت دے کھڑے ہو گئے. انہوں نے کہا میں سب سمجھنا کی گل ہے، یاد رکھو اسی بھی ادا ہی ہوں سی، مگر اللہ نے سانو ایک رہبر ہادی دیتا. اسی وہ اپنی نمازاں درود پڑھتے ہیں، ہر وقت ساری زبانوں سے درود ہے. اسی وہ احسان نہیں بھلا سکتے جن نے سانو بندیاں دی غلامی چوں کڈ کے اللہ دی غلامی چ واڑیا، اور دنیا دی تنگ نہ آئے جڑا سی کہ کیڑے بن کے اسے دنیا دے نفع نقصان مگر لگے رہنا کہ شام نو حساب کرو کہ نہ حرام حلال دی بجائے سانو آخرت دی وسیع وادی چ لے گیا کہ اگلی دنیا چون جاواں جنت لبو. تے اسی مذہباں دے جڑے سی نا تعصب پت آزاد ہو کے ساری امتاں دے رہبراں دی عزت کر رہے. سارے نبی مشرق مغرب دے نبی قابل احترام ہے. اسی یہ نہیں کہ رحمت صرف اسرائیلی ہے تے ہندوؤں دے صرف بھارت ورش ہی رشی آ سکتا، باہر الہام نہیں ہے. یہ سب جھوٹ بول دیا. خدا ساری کائنات دا مالک ہے. جتھے کوئی نبی ہے تین گلاں جدوں انہاں آکھیاں کہ اسی بندیاں دی بندگی ختم کر کے خدا دی عبادت دنیا پھیلاں اٹھے اور دنیا دے لالچ دی بجائے آخرت دسنا آیا اور تمہوں مذہباں دے جھگڑیاں تو کڈ کے آزاد دین دسنا ہے. اینا اثر ہویا اور نہ کر تسی رستم نوں روندے جڑا ساڈا امیر المومنین ایک دن بھی وہ دماغ چ آ جائے عمر دے کہ میں مسلمانوں دا بادشاہ بوٹیاں اڑا دیو تخت تو لا کے پناہ ماری دور گیا. ساڈے پیغمبر علیہ السلام فرمایا جدو کیسر ہلاک ہو گیا ہن کوئی کیسر نہیں، جدو کسرا مر گیا ختم ہے کسرویت، دین ہے جے اندر کوئی بادشاہ نہیں. یہ کوئی نوکر ہے دوجیاں تو ود کے دوجے کام کرنا کرے نوں کرنا بنا. اتنے جڑا حکومت ہے یہ کوئی نہ کوئی عہدہ ہے نہ منصب، کوئی عزت دی شے نہیں، مصیبت ہے. یہ کون سر چو لیندا؟ جدوں آواز کیتا تے نال انہاں آکھیا ایڈے ناراض ہے تے بھائی اسی واپس جانے ہیں، سانو ایڈا نہیں تہاڈے نال ملن دا شوق، تسی آپ بلایا جا رہے. انہاں کمبختاں نے مٹی جڑی سو چک کے سر تے پاتی، تھوڑی جی اٹھائی ٹوکری سر تے رکھ دی، ذلیل کیتا. تے جدوں آ کے حضرت عمر رضی اللہ عنہ نے اطلاع بھیجی، انہوں نے آکھا انہوں نے اپنی حکومت تہاڈے سپرد کر دی. مٹی دیتی نا، یہ مطلب ایران انہوں کو گیا اور مسلمانوں دے قبضے ہویا. پھر تو اللہ رب العالمین نے اپنے رسول دے ذریعے ایسی اگ پھونکی، باطل سڑ گیا، کفر دے ڈیراں نوں اگ لگی. کوہ کن را پایا ہے پرویز داد، اور جڑا بیچارہ کانا کھوددا سی کوہ کن انہوں پرویز بادشاہ دا آپ نے درجہ دیتا. اینا بادشاہ دی عزت نہیں جڑی اللہ دے رسول علیہ السلام بیٹھے سی. کوئی ہوئی ایڈا گل کہ کم کرنے والا بندہ عزت پا جائے. جا رہا سی بندہ موٹا تازہ محنت کرن تو صحابہ نے ویکھیا کہ کاش اللہ دے رسول ایڈی یہ طاقت ایڈی یہ جوانی کتے فی سبیل اللہ خرچ ہوندی، جہاد کردا. جہاد مسلمانوں پیار. تے آپ نے بتایا گل سنو، بے کروں نکلیا نا بے حلال کما کے اپنے بڈھے ماں باپ تے بیوی بچیاں دے منہ چ روٹی پاؤنی، جدا ہر قدم جہاد فی سبیل اللہ لکھیا جا رہا. اس تو فرمایا اس پیغمبر دی عزت اور مرتبے نو کوئی جاندا جنہیں آ کے کوہ کانوں کانا کھودن والے پہاڑ وڈن والے مزدور اسی بھی لنگھنے کاراں آ کے آیا کہ پردوتاں وچارے تکے وہ اللہ دے رسول بھی انہاں کی نگاہ اور رب نو اینے پیارے بسی مولوی بیٹھے پیر کچھ نہیں انہاں دے مقابلے. امتیاز کار بندہ را فزود خواجگی اذکار فرمایا. فارسی بھول گئی نا سنائیے کی تانوں آندے جڑے کار بند سی یعنی محنت والے آپ نے انہاں دی شان ودا دی. خواجگی اذکار فرمایا ربود جڑے بیٹھے ویلے حکم دیندے سی نا انہاں کو آپ نے حکمرانی چھین لی. کماؤ اپنا تے کھاؤ، یہ نہیں بھی خلق خدا کماؤ گی تانوں مفت دے گی. سود حرام کرتے، جوئے حرام کرتے، لاٹریاں حرام کرتی ہیں. اے رزق کیوں حرام ہے کہ ہاتھ پیر نہیں ہلاونا کسی چانس کی انہوں دولت حاصل ہے. یاد رکھو دین لی کو ڈونگے عالم بن دی لوڑ نہیں. جتھے کوئی آدمی نے محنت نہیں کی انہوں رزق مل گیا حرام. سوال ہی نہیں پیدا ہوتا کہ دین انہوں حلال منے. وہ میسر جوا نہ ترجمہ کرو، میسر یسر مفت مل گیا. کی قوم کی خدمت کی، کہڑا کاروبار کیتا. اس تو اللہ دے رسول اللہ السلام نے جو سانو نظام معیشت دے وہ بھی حرام ہے کہ میں اتنے ڈھیری خریدی ہے منڈی اتنے مینوں کہندا 1 روپیہ نفع دے دے، حرام ہے میرے لیے نفع. پر میں کی کیتا ہے کہ ریٹ ودھ گیا، اتوں چک توڑ کے دوجے تھاں کھڑ پھر تیرا حق بنتا کہ 1 روپیہ زائد لے، ورنہ تو ریٹ نہیں بلا سکتا. اللہ دے رسول دی کوئی گل سمجھے تو پتہ لگے نا تو کی سی دنیا کڈا وڈا اللہ نے رحمت للعالمین بھیجا. قوت ہر کوہن پیکر شکست نوے انسان راہ سارے تازہ بس. اللہ دے رسول دی طاقت اینا زور
ایک یتیم، کوئی اسلحہ نہیں، کوئی فوج نہیں، کلا اٹھیا، مگر طاقت رب نے نہیں دیتی کہ ہر پرانا جڑا پیکر سی توڑتا، جن بت سی حکومت دے، عمارت دے، مرشداں دے، توڑ کے رہا نوئے انسان راہ سارے تازہ مخلوق خدا لی آ کے نواں قلعہ بنا، نواں قلعہ کی ادھر مومن ہے ادھر کافر ہے، جو شرارتاں کرن گے سزا پاؤن گے، نیکی کرن والا پاویں ادنا غریب آدمی نو دی عزت ہو، تازہ جان اے قرآن پاک کے زندگی دیندہ رسول ہے، اللہ نہ لئیے ما یحییکم، اور اللہ نے جڑی زندگی دی ہے فانی ہے، مر جانا مک جانا، جڑی رسول دیندہ ہے نے اگے بھی چلنا، جنت تازہ جان اندر تنے آدم دمیر، انسان دے جسم حضور نے کہ نبی روح پھونکی، لا الہ الا اللہ، بندہ را عبادت خدا بندہ خرید، جن نے غلام بنا کے بیٹھے سے انہوں کو غلام چھینتا کہ دفع ہو جائے، کوئی تواڈے غلام نہیں، خدا دی مخلوق، اور اتنے تک پہنچے بے جدوں تاریخ اسلام نو پڑھی دا اللہ دے رسول دی برکتہ، مصر فتح ہو گیا، فاتح جڑا ہوئی اتنے گورنر حضرت عمر بن العاص رضی اللہ تعالیٰ، کوڑ دوڑ ہوئی، حضرت عمر دا لڑکا محمدی کوڑ شریک سی، دوڑ شریک سی، یہ کوڑا سی، ایک بدو بھی کوڑا دوڑا رہا سی، بدو دا کوڑا اگے نکلتا جائے تے محمد نے وہ منہ تے ماریا کوڑا بھی یہ پیچھے رہ جائے میں جتنا، تے وہ بیچارے نے آخیا میں یار کی برا کیتا تم میرے کوڑے دے بھی دوڑ ہو رہی ہے، تے بعد وہ سر کوڑے مارے جنال کہندا رہا لے میرے کو کوڑا کھا، میں گورنر مصر دا پتر ہے، غرور اور تکبر۔ وہ حضرت عمر بن العاص کو گیا، انہوں نے بھی گل کوئی نہ سنی، وہ غلام جڑا آیا دسیا نا علامہ اقبال کے غلام حضور نے آقاؤں کو کھولا ہے کہ کون سے تسی انہاں تے حکومت کروائے، مدینہ جا کے انہوں نے دسیا میرے نال محمد نے آ کیتا تے گورنر صاحب بھی نوٹس کوئی نہیں کیا، آپ نے آخیا لے انہوں تو گورنر صاحب بھی حاضر ہو گئے، بچہ بھی حاضر ہو، حضرت عمر جیسا درویش فقیر رسول اللہ دی گدی تے بیٹھا، آخیا کیوں بھائی یہ گل اسی طرح ہی ہوئی بھی تو یہ گھوڑے نے چابک مارے اور بعد پھر یہ سر تے کوڑے مارے تے نال آندا سی بڑے پیو دے پتر کو کوڑا لے، من گیا، آپ نے فرمایا پھڑ کوڑا تے یہ سر چ مار، اور اسی طرح تو کہہ بے لے او بڑے پیو دا پترا لے پھر اسلام دا کوڑا کھا، چنگی وہ مرمت کرائی تے بعد آخیا عمر بیٹھا گورنر یہ حل بھی ہو، یہ ذرا نے خبر لے، انہیں آخیا حضور میرے نہ انصاف ہو چکا، میں اس کو بدلہ لے لیا، ہوں میں انہوں نے قانون فرمایا تیری مرضی ہے، ورنہ میں چاہتا سی کہ عمر جڑا ہے دماغ سے خناس نکل جائے بھی اتنے اسلام دے نہ کوئی گورنر ہے تے نہ کوئی کسی کے متحد ہے، ایک کام چلاؤ لی کوئی اگے لایا کوئی پیچھے کھڑا ہے، یہ گل ہے تازہ جان اندر تنے آدم زمین، اللہ دے رسول نے آ کے آدم دی جڑی سی ہستی دے نویں جان پھونکی، بندہ راز بعد خدا بندہ خرید، اللہ اکبر، اے دے حضور پیدا ہوئے تے جہان جڑا سی کفر دا مر گیا، زاد نے او مر گئے دنیا اے کوہن، اے انقلاب آیا خدا دی کائنات کہ رسول اللہ دا پیدا ہونا جتنی بھی پرانی دنیا سے انہاں دی موت دا اعلان کہ ہن جڑا کہندے کہ وہ 14 کنگرے جڑے سی کسرا دے ڈگ گئے، ساوا جڑا سی وہ بحیرہ خشک ہو گیا، مجوسیاں دی اگ بجھ گئی، اتنا ہویا کوئی نہیں، مگر حقیقت یہی ہے جو بجھنی سی نا، آپ تو دنیا لے گئے ہو رہے مورخاں نے جب بیان کیا لوگوں سچ مجھے سمجھا کنگرے ٹوٹ گئے بت سجنے ڈگ گئے، اتنا نہیں ہوئی، یہ ساری کہانیاں میں لوگ غلط کہیں دے، مانا یہ سی بے رسول اللہ دے آن نہ ہونے چیزاں جڑیاں دنیا تو تباہ ہو جانیاں ہو گئیاں، پھر ذات نے وہ مر گئے دنیا کون، مر گیا آتش خانہ و دیر و شم، رسول اللہ دی ولادت پرانے کفر دے نظام اور باطل نظام دی موت ہے، مر گئے آتش خانہ و دیر و شمن، ان سمجھو کہ محمد عربی آمنہ دے دامن چاہے وہ دن آیا کہ پورے ہو گئے تورات کے وعدے، خدا نے آج ایفا کر دیے اس رات کے وعدے، کدوں تو پیغمبر اعلان کر دے ہوندے سی، فرمایا آج رات خدا نے اپنے وہ سارے وعدے نبھا دیے کہ جس گل ہی میں سلسلہ چلایا سی نبوت دا پورا ہو گیا، تو فرمایا حریت آتش خانے مر گئے، گرجے ٹہ گئے، برہمنوں دے مندر تباہ ہو گئے، حریت زادی از ضمیر پاکے او اے میں نوشیں چکیدہ تاکہ او سارے آزادی آزادی مشرق تو مغرب تک بکواس کرے جھوٹے سانو فریب دے آزادی، ایک ملک نو آزادی نہیں دیندے، اسی سارا جان ایک نو چننے پچھوں دبائی جاندے، امریکہ نہیں اینو آنا چاہیے، این سازیاں کرو، آزاد نہیں انہاں کسی ملک نو چھڈیا، کسی
مدد دے بہانے آوڑ دے کسی کردے دیتے ہر کام پھر اپنی مرضی کا کراؤں دے غلامی دی شکلاں بدل گئیاں حریت زادہ ضمیر پاکے آندا آئے ویکھنا تھے کہ آزادی کدوں جمی ہے دنیا چ آزادی نے کدوں جنم لیا یہ صرف محمد رسول اللہ دے ضمیر چوں نکلی ہے کسی نے نہ کسی نے آزاد کیتا غلام بنایا رسول اللہ نے آزادی دیتی ہے ایڈی وڈی آزادی بے آپ تو زیادہ بھی کوئی قابل تعظیم ہے مگر حضرت انس نے فرماتے آپ نے بھی نہیں پسند کیتا کہ میرے آئے تے کھڑے ہو صحابہ ادب نہ کھڑے ہونا صرف نہ بیٹھے رہو کوئی میرے نہیں کھڑا نہ ہوئے بیٹھے رہا کرو برابر نواں آنے والا پوچھتا سی مجلس کہ تہاڈے خدا دا نبی کی نہ کوئی مسند نہ کوئی گدا ایداں دا کوئی ہونا جنہیں ساری کائنات نہ برابری دا سبق عملاً دتا برابر رہ کے وکھایا حریت زادہ ضمیر پاک آزادی نے اگر جنم لیا تو رسول اللہ دے دل چ جے اندر سی یہ گل کہ مخلوق خدا تو بڑا نہیں بننا ای میں نوشیں چکیدہ تاکہ ارے میٹھی شیریں شراب اگر نکلی ہے نا تو حضور دے انگور تو ٹپی ہے اگر آزادی کہنے کو ملی تو کبھی باقی انسان آزاد ہویا نا میں نہ قربان دیا کہ بارے گل لونڈی مرد بھی نہیں عورت اور وہ ہے بھی حضرت عائشہ رضی اللہ عنہا آزاد کی آپ دی بیوی نے وہ قیمت دے کے انہوں آزاد کرایا کڈا وڈا احسان ہے ہوں شریعت جی رسول اللہ لے کے آیا وہ قانون ہے کہ غلامی دے زمانے جڑا نکاح ہویا جے اس عورت نو آزادی نصیب ہو جائے تو انہوں اختیار عتق حاصل ہے وہ مرضی ہے پچھلا نکاح رکھے یا کہے ادو میرا سٹیٹس اور سی میں لاؤنڈی سی ادو یہ آزاد ہوں میں نہیں رکھنا چاہتی خامد وہ بڑی محبت رکھتا مغیث وہ نام سی جب بریرہ نو اختیار ملیا انہیں کہتا میں تو مغیث سے نہیں رہنا مغیث حضرت صحابہ کرام دے اسی وینے کہ گائیاں چ رہندا پھردا پیچھے آنسو بہندے ترلے کرے بریرہ میرے نال نکاح رکھ مگر وہ کہنے لگی نہیں جدو شریعت مینوں حق دینی معاملہ کائنات دے سردار دی ازار دی گیا خود رسول اللہ دے آپ دی امتی لونڈی آزاد آپ کی بیوی دی کیتی ہوئی آپ نے وہ مغیث دی فریاد سن کے پیغام بھیجا بریرہ میں تینوں آنا کہ مغیث نال ہی تو نہ نکاح رہن دے اختیار تیرے کو ہے گا مگر تو نہیں قبول کر رہا اے آزادی دنیا کوئی نامراد دینا کہ جھوٹ بول دے نہ کچھ رکھ لین گے اور ہو جکرن دا ہی سامان پارلیمنٹ سے منظور کرا لیں گے تو چھڑنا نہیں چاہتے اس بریرہ نے اگوں سنیا کہ لیا اللہ اکبر رسول اللہ دی تعلیم لوگوں نے کچھے لائی کہ اللہ دے رسول سفارش ہے یا حکم ہے حضور نے آخیا توبہ توبہ میں حکم دے سکتا میری شریعت تینوں اختیار دیں دی میں حکم کس طرح دے سکتا سفارش ہے میں وہی طرف محنت کر رہا ہوں انہیں آخیا سفارش ہے تو مینوں کوئی قبول نہیں لو نہ رسول ناراض ہویا علیہ الصلوۃ والسلام حضرت عائشہ سگو دین دا ایک جھنڈا بلند ہویا کہ ایک غلام عورت جڑی آزاد ہو چکی وہ بھی دین دے مطابق رسول اللہ دے مقابلے کھڑی ہو سکتی کہ شریعت دا حکم ہے تو گل کرو ورنہ آزاد حریت زادہ ضمیر پاک ای میں نوشیں چکیرت تاک اثر نو کی صد چراغا ارداست چشم درا گوش وا کردار اے زمانے جانا جتھے تینوں کوئی چراغ جلدا نظر آتا تعلیم ترقی جو اچھیاں چیزاں بریاں نہیں کئی اچھیاں خوبیاں تحقیق کرنی آسمان سے پہنچے آندا اس زمانے دے اندر جڑے سینکڑے چراغ کو جر رہے نا چشم درا گوش وا کر دیو دا شجرہ نسب لبیں گا تے ٹونڈدا جائیں گا بھی ہور کہڑے مذہب دے پاروں ترقی ہوئی پہلا نہ ہو جاتی یہ صرف مدینہ اور مکہ جڑا اتوں جڑا چشمہ جاری ہوا یہ ساری حضور دی گود چنا چیزاں نے اکھاں کھولیاں اتوں لوگوں کو تعلیم دا شوق ہویا اتوں لوگ تحقیق کرن لگے اتوں آزادی نصیب ہوئی نقشے نو بر ہستی صفائے ہستی کشید امت گیتی کشائے آفرید ایتھوں رہ گئے ہوں درود و سلام ہی ہیں میں بھی بڑا حضور آئے کھڑے ہو جاؤ دیگاں پگیاں کھاڑیاں دے حضور نے کیتا کی سی نقشے نو برا صفائے ہستی کشید اس دنیا تے آ کے اس کتاب تے ایک نواں نقشہ آپ نے لکھیا بندے ہی نویں تیار کرتے اگلے انسان رہ ہی نہ ایک نویں مخلوق نکلائی امت گیتی کسائے آفرید جڑی امت بنائی اور کوئی تسبیحاں پھیرن والے دی تے اللہ اللہ کر رہا نہیں سی گیتی کشا انہوں نے تلواراں پھڑاتیاں تے چندے پھڑاتے ہوئے اللہ اکبر کہیں چلو اور میدان عید دے وچ رسول اللہ نماز کھلے میدان پڑھاؤں دے حدیث شریف چاہتا اتنا ہی بس البوس اے لشکروں نے افریقہ نو چل پوے اے امریکہ نو چل پوے اے نو مجاہدین اتوں ہی روانہ ہو جاندے فرمایا امتے گیتی کچھ آئے آفری اور لے گیا صوفی ارموری تمہوں پھر اللہ اللہ کری دو ہوں بھی کہ اسلام بڑا امن کا مذہب ہے وہ امن کا مذہب ہے امن قائم کر لی سختی ضروری ہے جی سختی نہیں ضروری پولیس اور فوج نو رخصت کرو کیوں حکومتوں نے رکھیاں
आपे लोग नेक हो जाएंगे। अपनी हुकूमत ही नाम राज फौज रखते हैं, पुलिस रखते हैं, कुटते मारते, जदों वारी दीन दी आउंदे मस्कीन बन के मार खांदा ना। आंदे अल्लाह दे रसूल अलैहिस्सलाम ने कायनात दे सफे ते आके एक नवां नक्श तैयार किया कि अल्लाह वाले मारा खाण लई नहीं हुंदे, जुल्म मिटाउण वाले उम्मत कीती कुसाए आफरीद। कैसी उम्मत आपने पैदा कर दी जिन्हें कायनात की फतह कर दी, जेनू रोक किया कोई सामने नहीं ठहर सकिया। उम्मत अजमा सिवा बेगाना है, बर चरा गए मुस्तफा परवाना है। एक पल्ले उन्होंने की सी फटियां चादरां ते गद्दियां ते सवार है, तलवारां वास्ते जेडे पर रखण दी उहदे पाउणा म्यान वो भी है नहीं सी चंगे कपड़ियां दे फटियां, मगर है की सी उन्होंने उम्मत अजमा सिवा बेगाना है। ए खुतबे दी जान ला इलाहा इल्लल्लाह कि उम्मत मा सिवा तो बेगाना हो। एक कलमा पढ़ा के आपने क्या अल्लाह तो सिवा सब नूं भुल जाओ, किसी का हुक्म नहीं चलता। तुहाडे कोल जे ताकत नहीं, तादाद थोड़ी है, कोई गल नहीं। तुहाडा रब की है? अल्लाह समद है। ए लोग क्यों आंदे अल्लाह समद का अमल करो? समझ कौन है? समझ वो है जिसको किसी की एहतियात नहीं, कोई अपने कम ली उन्हें किसी की जरूरत नहीं, और नाल होवे या सामान होवे तो मैटर नहीं, उन्हें बस चाहना हो जाना। इस पर आंदा इकबाल, तुम ही अगर खुदा ना गर्ब अल्लाह समझ दिल बस्ताई अद हद असबाब बेरू बस्ताई। जे अल्लाह समझ ना दिल गया तो किसी मामले फैसला कर देना सोच कि अजे तो ताकत है नहीं, अजे तो बंदे थोड़े, अजे तो मुसलमान जी। पर मैं लानत तेरे समझ नूं मनना ते असबाब च फसिया। क्या असबाब चाहिए ओदे नां ते निकल, असबाब आपे हो जाने हैं। फजाए बदर पैदा कर 300 निकले हैं, उधर 1000 आदमी, घोड़े सारे 2, उधर दस्ते ते मुसलमाना को तलवारा भी कोई ना। हजरत अबू जाना आख्या, हजूर ने आख्या लिया खजूर, खजूर का इस तरह डंडा देता, उन्हें हिलाया तो तलवार ही बन गई। उन्हें सारी उम्र जिहाद करता रहा। इस फरमाया गर्ब अल्लाह समझ दिल बस्ताई अद हद असबाब बेरू बस्ताई। जे समझ खुदा नूं मनदा तो किसी असबाब का मोहताज नहीं। क्या सामान होगा तो कम होने, उन्हें कौन कह देना हो जा उदा का बन। आंदे उम्मत अजमा सिवा बेगाना है। उम्मत ऐसी बनाई जिन्होंने अल्लाह तो सिवा हर शह तो अपने आप को बेखबर कर लिया कि असी किसी की सानू जरूरत नहीं, अल्लाह राजी हो जाए। और दूजा की किया, बर चरा गए मुस्तफा परवाना है। मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम समझ लिया कि चरा गया और असी ये परवाने, असी जाना इतने कुर्बान कर दी। इश्के रसूल सीने पैदा हो गया तो खुदा की तौहीद पैदा हो गई। उम्मत गर्मी हक सीना ताब। एक ऐसी उम्मत दुनिया से आ गई है, अब मन के कमाने वाली नहीं, मुजाहिदां दी फौजी उम्मत गर्मी हक सीना ताब। ऐसी उम्मत कि हक की गर्मी ना उन्होंने सीने हरारत है। जदों वेंदे सी कि दुनिया किते जुल्म हो रहा, हक मजलूम है और बेइंसाफी हो रही, जर्रा शमे हरीमे आफ्ताब, और उस उम्मत का एक जर्रा भी जरा सी ना उस आसमान के सूरज ना बराबरी करता। एक कदना उम्मती भी जरा इन्ना रोशन और चमकदार। कायनात कैफे वो रंगी शुदा काबा बुतखाना है ची शुदा। फरमाया अल्लाह दे बंदिओ रसूला दे नशे नाल कायनात कैफे वो रंगी। जदों आपने जाम पिलाए जरा जरा पींदा गया, आप दे नशे ना लोग जड़े बस उन्होंने होड़ी रंग चढ़ गया। काबा बुतखाना है चीन शुदा। और चीन दे बुतखाने किन्नी दूर सी मक्के मदीने तो, ये भी काबे बन गए, तोड़ के बुत इस्लाम चले आंदे। मुरसलान अंबिया बायू अकरमेऊ निज़्दे हक अटकाएऊ। उम्मत ऐसी बनाई जिन्होंने आख्या है हुण बाप दादे भुल जाओ कि ईरान चो मैं सलमान आया तो आख्या बे मेरा बाप हुंदा सी ते कोई आखे साडा फलाना हुंदा है, छड्ड दो हुण तुहाडे बाप दादे नबी रसूल। रिश्ता नवां तुसी एक अल्लाह के रसूलों की उम्मत दे जदों जिक्र आए। हजरत सलमान फारसी लोग पूछते सलमान अपना शजरा नसब बयान कर। उन्हें आख्या यार किहड़े शजरे नसबां पै और जट राई दुनिया गल्लां गए भुल। सलमान इब्ने इस्लाम इब्ने इस्लाम मेरियां सारियां पुश्तां इस्लाम ही इस्लाम है। मैं नहीं जानता कौन सी मजूसी ते कौन नहीं, इस्लाम है। जो करेगा इम्तियाज रंगो खून मिट जाएगा, तुर के खरगा ही हो यार अभी ये वाला गर। सानू फिर काफरा ने पाता है बलोची है ये सिंधी है किड़े रफड़ा नूं पाया। और कलमा को के प्यार नहीं, ये दरियाओं पार जमे इधर कोई है कहना ही कर भाई जमे तो कुदरती जमे। इधर जम पे तेरा गुनाह नहीं किया तू उधर जम पे तेरा कमाल कोई। एक ऐसी तकसीम जिन्हों कोई अकलमंद नहीं साबित कर कद ना ये यार फर्क करने का सबब बन गया। अल्लाह के रसूल ने सारी चीज़ां मिटा के अकरमेऊ निज़्दहक अतकाएऊ यही बजाया क्या इन अकरमकुम इंदल्लाह अतकाकुम। तुहाडे चो इज्जत वाला वो आ भावें भुखा ते भावें नंगा, काला ते भावें गोरा, जिहड़ा अल्लाह के कानून की ज्यादा पाबंदी करे।
کل مومن اخواتن اندر دلش حریت سرمایہ یا بگل اے جیتے پلے بننا اس میلاد تو فائدہ نہیں تو کچھ بھی نہیں کر. ہر مومن آپس دا پائی ہے. یہ دلان چ انہوں نے بٹھاتا کلمہ گوان دی. حریت سرمایہ یا بگل انہوں نے گارے مٹی جسم دے اندر چاہتی آزاد رہنا, کسی دی غلامی نہیں کرنی. ناشکے بے امتیازات آمدہ در نہاد مساوات آمدہ. کسی قسم دا امتیاز فرق یہ گورا ہے, یہ فلاں ملک جمعہ ہے, یہ مال کو زیادہ ہے, یہ سید زیادہ ہے. فرمایا ہو جائے سارے امتیاز اور تقسیمہ جڑیاں حضور نے آخیا میں انہوں برداشت نہیں کر سکتا. در نہاد مساوات آمدہ. اس امت دے دل چتر کی گل کہ سب برابر ہے, عزت ہونی چاہیے. ایسے ایسے وقت بھی لوگوں نے ویکھے کہ بادشاہ آیا, لوگوں نے انہوں حجر اسود دے نیڑے نہیں پہنچنے دیتا. ایک فقیر جڑا حجر اسود تک چلا گیا, کسی دی مجال نہیں سی, مطاف خالی کرا رہا, سپاہی آ گیا جو شاہ صاحب نے حج کرنا طواف کر خالی کر دو. لعنت تے جو حج اسلام اللہ دے کر جی تسی بدماشیاں شروع کرتی ہیں. ایک مسکین پہلاں دا آیا, تسی انہوں ہٹا نہیں سکتے. حضرت ابن ابی ذؤیب مسجد نبی چ بیٹھے, خلیفہ آ گیا مسلمانوں دا. لوگوں نے آخیا امیر المومنین آئے, حضور اٹھ کے کھڑے ہو فرمایا یار بعد آ جا, یوم یقوم الناس لرب العالمین. اس دن نو یاد کر جدو خدا تختے بہو گھر خلق تو سامنے ہاتھ بن کے کھڑی ہوگی. کہڑے بادشاہ دی گلاں کر دے. خلیفے نے سن لیا, اوتھے ہی کمبیا. انہیں آخیا یار ابن ابی ذؤیب بالکل ٹھیک ہے کہ کھڑے تو رب دے سامنے ہونا, میرے سامنے کی ایک کیڑا کمال ہے. کوئی یہو جہا مدرسہ اور کالج جمیا جنہیں لوگوں نے دماغ سے بھر دیتا. یہ صرف محمد عربی صلی اللہ علیہ وسلم کا فیض. ہم تو سرب آزاد فرزندانے ہو پختہ کالو بلا پیمانے ہو. جی میں سرو آزاد ہے اس طرح حضور دے بچے آزاد ہو گئے. اور کالو بلا دا پیمان جڑا سی کہ رب نے اقرار کر کے آئے جی دنیا کہ رب تینوں مناں گے, تیرے رسولاں نوں مناں گے. حدیث پاک قرآن تھوڑی تفصیل ہے. حدیث پاک چاہتا اسمبلی ہوئی سی, اللہ آپ موجود سی اس مجلس, اور سارے لوگ جڑے قیامت تک جمنے, میں تسی اس اجتماع سی. اس ویلے اللہ نے آخیا کہ میں چھپ جانا پیدا کر کے, دنیا میں نہیں نظر آنا. اے میرے رسول اور نبی کھڑے اسے بھی کھائے کہ دنیا جاؤ گے اور یہ تمہیں تبلیغ کریں گے, منو گے تو دوبارہ میرے کو جدو آؤ گے نام لے لو گے, ورنہ پھر میں عدالت لاؤں گا, سزا پاؤ. پوری طرح کہہ کے اقرار لے کے دنیا وہ مولوی غلام رسول دے پائے رات بروں دے پارے تے تو عید پکائے بول بلا اقراری ہوئے آن غضب سر چائے. اتنے اقرار کر کے آئے ہوں کہ ہاں رہوں گا اس وعدے سے, پھر گیا. تب فرمایا ہم تو سربازاد فرزندانے ہو پختہ کارو بلا پیمانے ہو. اتنا دلاں جواب صاحب وہ اقرار نہ بھولو جڑا کر کے آئے جی. سجدہ حق گل بسیم آئے زدہ ماہ منجم بوسا پر پائے. ایتھے اشارے سے نظم دے ختم ہو گیا. 24 اللہ تعالیٰ دے سامنے سجدے کر کر کے انہوں دی پیشانیاں تے پھول کھڑے سے آندا داغ نہ سمجھو پھول. کلمہ گون ویکھ لا نشان تے پتہ لگدا بھی یار اس دا بندہ جڑا اللہ دے سامنے سجدے کرنا. سجدہ ہی نہیں کرنا, عمر لنگ گئی ہے نماز وال نہیں آؤندے, تے کوئی ولی بنیا کوئی جنت پہنچ گیا. اے حضور دی امت ہے. سجدہ حق گل بسیم آجر اللہ دے سامنے سجدیاں دے انہوں نے متھیاں دے پھول داغ لاتے سی. ماہ انجم بوسا بر پائے زدہ. اور نتیجہ ہے سی بے آسمان دا چاندر ستارے اس امت دے پیران تے بوسے جندے سی. انہوں نے ایڈی عزت سی کہ آسمانی مخلوق آن دی یار اسی فرشتے ہوندے آئے نہیں کر سکتے جو اللہ دینا بندیاں نہیں کی. اور انہوں لوگوں دا حال سی سب کچھ کر کرا کے بھی آندے سی مولا کچھ نہیں ساڈے پلے, معاف کریں رحم کریں. اس تو ایک تھوڑا جا نمونہ نظم تواڈے سامنے پڑھیا. یہ دفتر لوگوں نے لکھے کہ رسول اللہ آئے تو اسے دنیا کڈا کو اندھیرا سی. یخرجہم من الظلمات الی النور, ہر پاسے ظلمات اور اندھیرے. مذہب ول جاندے ادھر ہنیرا, حکومت ول جاندے ہنیرا, سرمایہ دار ہنیرا, مگر اللہ دے رسول علیہ السلام نے روشنی کر دی. اور کیسی روشنی, اس سے بڑھ کر اور کیا فکر و عمل کا انقلاب. بادشاہوں کی نہیں اللہ کی ہے یہ زمین. کہڑا بادشاہ دا کہ میرا ملک ہے, یہ پیو دا ملک ہے, بادشاہی اللہ دی ہے. یہ خدا دا ایک بندہ ہے, بندہ بن کے رہ نہیں چاہتے پھڑ کے اور لگا کے مارو کہ تو کون ہے بندہ تے حکومت کرتا ہے. دولت کو ہر آلودگی سے پاک ہو, کروڑ پتی بیٹھے ہیں, سود کھاندے ہیں, لوگوں کا لہو پیندے. فرمایا جو تیرے کو تیری ضرورت تو ود ہے خدا دا بندہ انہاں دا حصہ ہے. اللہ نے ساری مخلوق لی برابر پیدا کیتا. تو اگر اپنی دانائی رب دی دتی اکلاں کٹھا کر لیا تے تو ہن صرف ہے نا خزانتی ہیں, انہاں کو ورتلا جڑا تیری ضرورت باقی انہاں نوں منتقل
ہی اموال حق للسائل والمحروم، تواڈے مالاں چ حق ہے انہاں دا، اے نہ کہ او احسان اے حق ہے جویں کہ دینا نہ بندہ دے تے کون نیک سمجھا آندا یار تو دا کردا دینا۔ اللہ نے اتنا آکھیا کہ مسکین اور سائل جڑے نا انہاں دا تواڈے مال ڈیو آ، احسان نہیں کرنا، دے دے ورنہ دن قیامت دے پھڑ لیں گے، بے ضرورت تو زیادہ رکھ کے کیوں بیٹھا سی؟ یہ کتے ایش کرتے رہے، انہوں نے ریشم سے لٹاؤں رہا اور انہوں نے پکھے لائے سی گرمیاں جنہاں میرے کتے گرمی نہ لگے تے ساڈے بچے مردے رہے، انہوں نے مچھر کٹتا رہا۔ اس خدا دے بندے نے کوئی خیال نہ کیا، لا میں پھڑ لوں گا نا پھر منے منہ کو مال و دولت کا براتا ہمیں سمجھا دیتا کہ تواڈے پلے جو کہ تسی یہ امانت دار جی، تواڈا نہیں امانت ہے، تواڈے کو پہنچا دیو جنہاں دی کرتا ہے دولت دوارا روزگی سے پاک و صاف۔ اور کس طرح قرآن پاک نے سمجھایا کہ جڑے بادشاہ بیٹھے کون بادشاہ، یہ بیوقوف لوگ جو ملک بند کرتا آپ نے کہ کوئی کسی نو نہ کہ ملک اے کہو کہ تو بھائی امیر ہے، کام چلاؤ ساڈا کہ نوکر ہے، کوئی بادشاہ نہیں۔ اے انقلاب اور تبدیلی دنیا جو کارنامہ جتے اللہ پکار اٹھیا کہ بلے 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 اور آمنا دے لار جو تو کر سکیا کوئی نہیں کر سکتا۔ آج کلید دین در دنیا کشاد ہم چو بطنے میں گیتی نہ داد، یہ سب کچھ میں بیان کرتا ورنہ میں جاننا بے آج دے دن دا ثبوت کسے کو نہیں بے آپ دیتے پیدا۔ یہ آخری گل تحقیقی ہے، یہ بھی دسنی چاہیے، میں کوئی اس تو نہیں کہہ رہا بے آج عید میلاد بالکل میں کر لیا، کسے کو نہ مہینے دا ثبوت ہے نہ دن دا ثبوت۔ بڑے بڑے علماء کوئی آندے حضور محرم سے پیدا ہویا، کوئی آندا 12 رمضان پیدا ہویا، کوئی اس مہینے جی آندے 2 آندا، کوئی 8 آندا، کوئی 12 آندا، کوئی 17 آندا۔ اینے قول ہے میں پڑھا صفحے دے سوائے حیرت دے کوئی پلے نہیں، کوئی اسلام دلچسپیاں نہیں، عیداں مناؤ نہ دنائے شخصیتاں دی پوجا نہ، وہ ایک انقلاب ہے جڑا دنیا نو دیندا کہ بدل جاؤ پھر دنیا ساری نو بدلو، جے ادھر نہیں آنا تے سارا کم جڑا نا نشستن دا گفتن دا برخاست بیٹھے کھادا پیتا حلوہ مانڈا تے گھراں نوں چلے گئے، اور کوئی دھندا نہیں، نہ نہ رسول خوش ہے نہ اللہ خوش ہے، ککھ بھی نہیں، ایک کھان پین دا کم ہے، جے اللہ دے رسول نوں خوش کرنا تے وہ کم کرو جڑا آپ لے کے آئے، جے جو خامی توبہ کرے، اج ہی توبہ کرے گی یار یہو جے رسول نوں میں آنا تے نماز نہیں میں پڑھدا، میں زکات نہیں دیندا، میں سود کھانا، توبہ کرو، آپ نال محبت کرو اور اللہ تعالیٰ دے قوانین دی پابندی کرو تے بجائے دے صرف مسلمان ہی کرن تا نہ خیزت بانگے حق ازال میں گر مسلمانی نے آسائی میں کسی دی گر نہیں جے سننی کہ مسلمانوں صلح کرو امن کرو، امن اسی کران گے جو بدماشیاں چھڑ دین گے، بالکل اسی کہنا میں خواہانی دنیا مارنا چاہوں دے، مگر جب تک مشرق مغرب چاہتا ہے اللہ دے دین دا آوازہ بلند نہیں ہوندا، جے کلمہ گواں تے آرام نہ کری، تینوں چھٹی کوئی نہیں ہے، فوج آن ڈیوٹی ہے، دنیا تو فساد ختم کرتے پھر آرام نہ بیٹھی کہ کافرو تسی بس ہو سی جے بدماشیاں کرنیاں ساڈے ملکاں پوسنا ساڈے غریباں نوں تنگ کرنا تے اسی بہنا بونا کوئی نہیں، بم دھماکے کریے تے پاویں تواڈے گھراں جا کے اڑائیے نا، اساں ایک کام کرنا ہے، اے بدماشی ختم کر لی، بدماشی نہیں تواڈی بدماشی ختم کر لی ہے، اس تو کوئی نہ کہے دہشت گرد بنیاد پر یہ سب دھوکھے دین لی گلا، جی میں فوج کاروائی کر دی تو کوئی نہیں کہندا انہوں نے کیوں کی، وہ سمجھ دے کہ یار فساد نو ختم کرنا، مسلمان ہے خدا دی فوج، اے ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سپاہی، دنیا کتے ہوئے بدماشی سے آرام نہیں بہ سکے، تے باقی اج دے دن دی گل کوئی نہیں، نہ کوئی ثبوت ہے نہ کوئی گل، باقی سارا ساری عمر رسول اللہ نہ محبت جڑی فرض ہے نا دین دی بنیاد ہے جڑ ہے، یہ تو گھر تے قدم ہی نہیں اسی اٹھ سکتے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالی علی عبد اللہ ورسولہ خاتم النبیین وعلی آلہ وصحبہ اجمعین۔ بسم اللہ۔ ایک ہی ہاں ہو گئی بھی بیان کر دیتا ہوتا کہ اللہ کے رسول کی بات مانو کیونکہ وہ تمہیں زندہ کر آیا نہیں بیان وچے آ گئے، تھوڑا ہی ہونا ہوں بندے دے دل داج نہیں سی ذکر پہ کوئی چل وہ آیت پوری پڑھنی تھی، وہ خیر کے بچہ جڑا ادھر بھی دعا بالکل ایک کہہ دیا کر بالکل ٹھیک۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین۔ قرآن مجید نے جو زکات دے مصرف بیان کیتے ہیں، زکات کتھے کتھے تسی دے سکتے ہو، جو غارمین دا بھی ذکر کیتا
کہ جڑے کسی مالی بوجھ تھلے آ جان، کوئی قرضے دا ایسا مسئلہ ہو جائے، کوئی کسی مقدمے پر وہ دب جان، انہوں دا نام لے کے اللہ نے کیا بھی عام غریب مسکین وکھرے ہے، یہاں دی خبر لوئے، بیچارے جکڑے گئے، پریشان ہیں، یہاں دی نینداں حرام ہو گئی، لین والے تنگ کر دے۔ تو انہوں نے ایک ساتھی جڑا وہ بارے کئی دیر تو ٹردا آیا، اپنی مسجد دے بڑے اچھے نوازی میرے دوست ہے، وہ سفارش کرتے رہے، مگر کئیاں دا سی پہلاں تو بکنگ نہیں اعلان ہویا، تو اج جڑا نے ہن ٹال کے باقیاں نے دے بارے چ کہ 30,000 روپیہ 60,000 روپیہ انہوں بیچارے نے محنت کر کے اکٹھا کیتا۔ اس دوست جڑے لین والے پرچہ درج کرانا چاہتے ہیں، انہوں نے محنت کی یار اسی تہاڈے لیے کچھ چارہ کر دینے، کچھ تھوڑے بہت کٹھے کیتے 60,000، تو 30,000 ہن میرا تہاڈا جڑا نا ذمہ لگا تے اللہ دے حکم نال ایک بھی اٹھ کھڑا ہویا نا بندہ تے 30,000 دے سکدا، تے پہل کرو بسم اللہ بسم اللہ، اے لو نا میاں شریف اللہ تعالیٰ مہربانی فرمائے۔ تے اج اگر رسول اللہ دا ذکر خیر تسی سنیا تے اپنے اس بھرا دی جان چھڑاؤن لئی کر دیو، حصہ پا کے نا سارے بعد پوچھ کے جاؤ کہ ہوئے ہی رقم پوری کہ نہیں، کرانا چلے جایا کرو، یہ 30,000 پورا کر دیو تے حوالے کری اس دوست دے جن نے سفارش کی ہے۔ اللہ میرے لیے بھی اجر دا سبب ہوگا، تہاڈے لیے بھی جنت دا سامان ہوگا۔ اے دوسرا اعلان دے کہ آج شام بعد از نماز مغرب دار ارکم سکول سمن آباد پولیس چوکی کے سامنے میرا لکھا سیرت کے موضوع پر خطاب فرمائیں گے، ضرور شرکت فرمائیں۔ آج ہی نماز مغرب کے بعد سمن آباد دار ارکم سکول انشاءاللہ۔ ساتھی نے پوچھا کیا عید میلاد النبی کو عید مبارک کہنا ٹھیک ہے؟ عید میلاد النبی کا روزہ رکھنا کار ثواب، یہ جہاں بحثاں چلن کا فائدہ کوئی نہیں، جو کرن دے کام ہے وہ کرو۔ عید کہنا کہ نہیں کہنا یہ کھ نہیں۔ روزہ آپ نے جڑا سوموار کا رکھتے سی اس عید میلاد النبی میں تھوڑے سامنے عرض کیتا بے ثبوت ہی کوئی نہیں آپ کس مہینے، مگر سوموار نو پیدا ہونا آپ نے حدیث پاک فرمایا، روزہ رکھتے سی ہر سوموار۔ تے لوگاں پوچھا آپ نے فرمایا اس دن میں پیدا ہوا، اس دن اللہ نے میں نے نبوت عطا فرمائی، تو کرنا تے ہر سوموار رکھیا کرو۔ مگر جڑے رمضان دے نہیں رکھتے انہوں نے ایک ہی رکھنا، انہوں نے دیا بھی کھان پین نعرہ بازی لی چاہیے۔ امت جڑی نا خرافات میں کھو گئی، یہ امت رواج آدمی کو کرنے والے کام نہیں کرتے۔ سوموار دا روزہ رکھنا ایک بھی نہیں نکلنا۔ عیدہ میلاد دا عاشق جڑا نا کہ ہر سوموار نو رکھا کر، صحیح مسلم دی حدیث ہے کہ آپ رکھتے سی اور فرماؤں سی کہ اس دن ہی میری ولادت ہوئی، اس دن اللہ نے مینوں نبوت دی۔ تو اللہ توفیق دے۔ اس وقت بحثاں اور مناظرے کا وقت نہیں کہ مسلمان آپسی جھگڑے شروع کر دیں، جو بھی کوئی کر رہا اللہ تعالیٰ وہ نیت دا انہوں اجر دے۔ جڑا دوسرا سمجھ رہا ہے جنا طریقہ بہتر کرے اور کافراں دے مقابلے چیک ہو جاؤ جے جان چھڑانی ہے، ورنہ نہ وہ تباہ کرن دے تلے نہ سمجھو گے۔ وہ ہندوستان کا ذکر دی گل تو ساری ہے، نہ سمجھو گے تو مٹ جاؤ گے ہندوستان والو، تمہاری داستان تک بھی نہ ہوگی داستان۔ ایک کافراں دا بالکل یہی منصوبہ، پوپ بھی بچے ہی ہے، حکومتاں بچے ہے، سارے کٹھے ہے، کوئی ادھر ہو جائے نہیں پوپ صاحب سے تو بڑی ہے، سب حرامی ہے، خاکے چھاپ دے سارے آپ بچے ہی ہے۔ مسلمانوں کو کچلنا چاہتے تو تسی یہ جان دو شیعہ سنی بریلوی یہاں کھ نہیں گلا ویلے ہو گے پھر بہ کے آپس پرا نبیڑ لیں گے۔ ہوں کٹھے ہو کے کافراں دا مقابلہ کر لو، اللہ توفیق دے۔ یک شب و توحید را مشہود کن، غائب اشراز عمل موجود کن، کر کے دکھا دیو کہ ایک خدا ساڈا تے ایک رسول ہے، کعبہ ہے، قرآن ہے، مٹھ ہو جائے۔ اللہ توفیق دے۔ غریب بھی بڑا مسئلہ جڑا حل کر بالکل 30,000 پورا کر کے جاؤ، اللہ تمہیں سارے اجر دو گا انشاءاللہ، سب کچھ ٹھیک ہو جائے۔ اے خدا کے لیے موٹر سائیکل باتھ روم کے سامنے کھڑی مت کیا کریں۔ عبد المنان صاحب قاری صاحب کی طرف اعلان ہے، دیکھو کر دے تو پھر ذرا واقعی خیال کرا کر، ورنہ باتھ روم پھر کس طرح لوگ جان گے۔ سوچنا بھی چاہیے، عقلی حضور دے کے گئے ہر موقع تے مناسب کام کرو، دے ہی نہیں سیکھا تو دین کی سیکھا۔ اللہم صلی علی سیدنا و نبینا محمد وعلی آلہ وصحبہ بارک وسلم۔ اور درود شریف جڑا پہلا میں پڑھیا وہ کچھ رہ گیا، انہوں دوبارہ دہرا دیا، اج یہ لکھ کے دے سمجھو اج دا تحفہ تمہیں۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ سیدنا محمد صلاۃ تکون لک رضا۔ ایسا درود اللہ پہ جتے حضور خوش آن، صلاۃ تکون لہ رضا والے حق ہی ادا۔ اسی نہیں آپ دا حق ادا کر سکتے، تو ایسا کر دے تیری طرفوں آپ دا حق ادا ہو۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ سیدنا محمد صلاۃ تکون لک رضا ولحق ادا آتہ الوسیلۃ والفضیلۃ والمقام المحمود الذی وعدتہ واجزہ عنا افضل ما جزیت نبینا عن امتہ وصلی علی جمیع اخوانہ من النبیین والصدیقین والشہداء والصالحین۔
جذب القلوب الى دیار البابو کیڑی کیڑی گل تانوں سنا شیخ عبداللہ محدث دہلوی نے لکھی اکبری دور چ کہ دلاں نوں کھچیا جائے مدینے شریف کی طرف، آؤ اس شہر دی محبت پیدا کری۔ ایڈی کتاب بندہ پڑھے جب اردو چ ہو چکی رہ نہیں سکتا، اور جائے گا مدینے شریف۔ جذب القلوب الى دیار، او دے شیخ نے لکھیا بڑے بڑے اولیاء دے حوالے نال کہ وہ 7 واری اس درود شریف روزانہ پڑھدے سی، آندے یار جے کوئی لینا ہی تے اس درود شریف تے ہو جا کہ اللہ رسول بھی خوش ہو جائے، او دا حق ادا ہو جائے، تے جڑا وعدہ مقام محمود دار مقام وسیلہ دا کیتا حضور نوں دے دیں، تے حضور نوں ساڈی طرفوں بدلہ دے۔ وجزی الناس ظلم ما جاءت احد من یا امت، کسے امت دی طرفوں بھی جڑا کسے نبی نوں تو انعام دتا، او تو اعلیٰ انعام ساڈے پیغمبر نوں ساڈی طرفوں دے۔ وصلی علی جمیع اخوانہ من النبیین والصدیقین والشہداء والصالحین، تے حضور دے نال جن نے آپ دے دینی پائی ہے، جن نے رسول اور نبی اور صدیق اور شہید ہوئے، اللہ انہاں سے ضرور ہے۔ اے نوٹ کر لیو تے اپنے کو رکھو، انشاءاللہ مسئلے حل ہوں گے، اللہ تعالیٰ مدد فرمائے۔ اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي۔ مولوی فقیر اللہ صاحب دا بھی ہے کہ رحمت للعالمین مہکتا ہوا سدا بہار چمنزار سیرت اسوہ حسنہ محبت رسول سے سرشار خون جگر سے لکھی۔ ایک قاضی سلیمان صاحب بھی دو میں آ گئی ہیں، لے دو۔ ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ خوش رکھے اللہ تعالیٰ۔